نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، حد بلند کر کے نعرہ حیدری، اونچا نعرہ حیدری، حسینیت حسینیت، جزیدیت، اہل بیت دشمن تلانت، بطور دشمن تلانت، بطور دے بابے دے دشمن تے لعنت، اور محمد والے محمد بلند تر صلوات۔ آباد رہو، صدا سکھے رہو۔ اللہ ساری مرشدزادی، ساری ماں، ساری سین دے درجات بلند فرمائے۔ اللہ تو سارے نو سلامت رکھے۔ بہت سونا پرسا بادشاہ باب الحوائے سرکار عباس حسن دیتے، اس کے زیادہ میں ایک جملہ ان دا بازار دا پردہ جن دے پردہ دا زامن ہے عباس۔ زیادہ پڑھا نہ لئی ہیں، سبانی ہیں ملتان دے علاقے دا ایک سید ہے نا بابا ایس امیر شہنشاہ، لیکن وہ مشہور ہو گیا ڈیرے والے دھاڑ دھاڑ شاہ مشہور ہے۔ تیری گل دی تائید کرے میں وین کرنا، اتنا مشہور ہو گیا ہے کیونکہ سامنے باویا مجلس زینت ذاکر مسائب پڑھنا، تو اتنا اچا روندا بہو روندا سید پہ آدھے دھاڑا کر کے لوگ نہ رکھ چھوڑیا بھائی فہیم دھاڑ دھاڑ شاہ۔ خاص کر جدہ بی بی دے بازار تے دکھ ذاکر پڑے نا تو او دھاڑا کر کے روئے ڈیریاں نے اس سمجھا کہ تم میری شری خیرات میں ملو ایسی دیگر دا ٹائمے ملتان دے شہر چھپے گزر دے چند عورتاں نالوں گزریاں ترائے ٹور گئیاں تے ایک وکھری ون کے دکان تے سامان گھنن لگ گئی دین جو تھے جتنے جوان بیٹھے ہو نال دیاں عورتاں سر ماریا زینب دی پیلان دے جلدی آ زینب دی پیلان دے جلدی آ لفظ کوئی نہیں سید جگر تے خنجر چل گئے سید ماتم کرن لگ گئے سید دھاڑاں کرن لگ گئے وہ عورتوں کو رہی ہیں بابا جی وہ نوجوان بچی بھی کو رہی ہیں بابا خیر تے ہیں روندہ کیوں ہیں سید رو کیا دے میں کو تسن دساں تھا دے وچ زینب کیڑی دی او نوجوان بچی ہاتھ جوڑ کے ادی بابا زینب تے نہیں ہاں سیدہ نے میں سیدہ میں کدی منت کرے نا اج تو بعد تو بازار چ نہ آئی کر ایک زینب دا بازار چ وجنا اج تک سارے مومن مٹیاں تے بہ بہ میرے نال مزاج ملا میں ایک وین کراں ایک زینب دا بازار وجنا عزدار میں نہیں پیادا میرا چھیواں امام فرمیندے مومن تیرے سامنے شام دا نام کوئی چار سالاں دا بادشاہ ہوئے تو بھائی کی تھی کر میرا امام فرمیندے ہوں بازار ہے جڑا میں سجاد دا جگر کھا گیا ہے جڑا وطن والے کہتا نہیں باقی تو ایک سائل نے سوال کیتا مولا سنے ہے جو اہل اکبر دے سینے پھل برچی دا لگیا تے تیرا بابا اوکھا پتر دی لاش گیا سجادہ دہی میں گل لے تے سردار زیادہ تکلیف امام فرمینے نشام سوالی پوچھ دا رہے تو میرا امام دسین دا رہے عباس دے بازو کلم اصغر دے گلے تے تیر زیادہ تکلیف امام فرما میں نشام قدمہ پہ ہاتھ رکھے دے مولا دالی دے خالی ولن دا واسطے میں کڑے سا کربلا دے دکھ بھول گئے نہیں تو آدھے شام اوہے لے سائل دے پاسے دے قدر سائل کربلا دے میدان دے لکھ بھی آدھن جدہ میں شام چاہیا اتنا رش آئی اتنے بدماش دے مہن میری پوپی زینب جھڑے آ اٹھا مہا امر وار جھڑ میری بہن سکینہ جھڑ پون دی گئی ماتمیوں بھیرا مارے گئے بھیرا دی لاش تو ان گزری
جیویں لگدی کچھ نہ بس میں وین پیا کرینا تھوڑی توجہ حاصل ہو گئی دو چار بندے ہن جنہاں دا خیال مصائب تو کوئی نہیں ایک ساتھ کھادن ڈیرے لےو اللہ نہ کرے کہیں گھر جوان جنازے ہو سیں جوان جنازے ہو من جدن گھراں چ جنازے چوی جن تو بھیڑا دروازہ دے اندر رہ رہنی ہے تے بھیڑا من دے جنازے تو پوندن تیرا پتھر دا جگر تا نہیں کربلا دے میدان چ مسلمان قانون بدلا چھوڑے ہیں بھیراواں دے لاش دھوپتے ہیں بھینی شان لگی ہے قاضی حسین تے اکبر دے رمان نلائک دکان دے نلائک زیور علی دیاں دھیاں لائک ہتھاں وچ پائے ہر شہر چ علی دیاں دھیاں نوں قید ہو کے گزارے نے شام ملک دمشق شہر شام ملک دمشق شہر شام دے جن میری آلی حسین آئی پردے سے آئی میری ماما بہنا ترے دیوار شام دے بارے کھڑی رہی ہائے بھولی شام بس یہ کو زیادہ کوئی آدھے ترے دیوار کوئی آدھے پندرہ دیوار کوئی آدھے فلان جگہ تے آخری لفظ تے وین سی زیادہ تھوڑے قدم پہ ہاتھ لا کے لفظ دا میں امتیاں بس جتھے کھڑی رہی نا اتنی دیر اتھے کھڑی رہی ہے جو جنا آ کھڑی ہے تو اس بازار دے موڑ دا نہ ہو رہی تے جنا علی دی دھی کھڑی رہی ہے اس موڑ دا نہ تبدیل ہو گئی دیکھو سمجھ آئیے انہوں نے ہے نکل گئی ہے نہ تبدیل ہو گئے پہلی دیوار پوچھے نے کہی دی لگے ہیں انہاں کے حالے شراب نہیں اللہ انہاں تے لعنت کرے اللہ درجات بلند فرماوے میرے دادا استاد حاجی عاشق احمد مرحوم دے او پڑھ دے نظردار حسین رون دا پتا تے کو قبر چلک سی جدا اپنے دفن کر کے والا سن چاچو نکیر این آسن سوال کرے سن یا کون ہے چو بڑی ہوئی کوکا سی حولے پوچھو میری ہم بھینہ دے برکے نو رون دا رہے عزدار اکسی کون ہے جتے اولاد ماں پی بھینہ بیرا چھوڑ گئے تو کون ہے میری مدد کرنا اللہ ہولے ہولے آواز آسی میں نے سنیا میں عبرت کٹھا حسین وطن تے بہ کے 1400 سال تو بازا کرن دے منہ تو سن کے تو مٹی تے بہ کے رونا میں حسین تیری اتھے سفارش کرن آیا جتھے تیرا اپنا رائے کوئی نہیں گیا سونی آئے کی تھی بزرگو پہلی دیوار پوچھنے کے دی لگے ہوئن انہاں کے حالے شراب نہیں آئی دوجی دیوار پوچھنے کہہ دی لگے ہوئن انہا کے حالے نچن والے نہیں آئے جوانی مانے آنا کہے آلیا جدے پردہ دا زامن عباس جدے وس دیے جدے ٹریا تا امام نال پیراں دے نشان مٹے دا انہاں ظالم آکھے ہلے شراب نہیں آئی سید آدھے تو ساؤ تے میں وین شروع کراں بازار سجدے رہے عزدار مومن نماز اول وقت چ پڑھی کر انہوں نماز دا وقت ہوئے دیکھ کیا دیا ہوں میرا کہہ دی بچڑا تھوڑا دے ہمیں کو آسرا دے نا میں نماز پڑھ دیا جنہ پتر کو آکس آسرا سجاد بابا ساجی شاہ جی ماں کو آسرا دیتے بی بی تیمم کر کے نماز دی تیاری شروع کی دیئے بی بی شام دی دیوار دے نالا پر مطل ہے سجاد دی اکھیاں دی رد ہو دیئے دیکھ کیا دی مہاری ٹرنا میں ہے رونا تو میں شراب نہیں آئی لگی نچن والے نہیں آئے پہلا لفظ وین دے اتنی کرے مرد گلیاں چاہتے گئے عورتوں پتھر دیا جھولیاں بھرین دیا علی دی دھی دی کلیز نہ ہندا ہے بی بی کو قرآن پڑھتی رہی ہے بی بی نہ کیا ہندا تو ویدی پئی شام کر یاد رکھیں شام دلو کا دریواز ہے جدہ بزارت قیدیاں میں نہ اور لوگ قیدیاں پتھر مرے دن
دی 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 وسیعہ تہی جدا شام کہہ دیا ہوئے نا تو کہہ دیا نو پتھر مارنا ونے مقام دی چھتے آن پھئیے علی دی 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 وسیعہ جدا تہی زیرو نی ہوئی پچھوٹ لئیے چھتا زیریاں چھتا ہی ہیں تیریاں کہہ دیا پورے کھن مکانا دیا چھتا تھے آئی ہیں دیریا تے آن توڑی دیر بعد رو دی ہوئی ہیں پچھوٹ لئیے نا ترہو کھئیاں ٹوٹ گئی ہیں لیکن دن پانا بھی کنیز ہے جد پھلے حلال ہے اتبارو وڑ بکری بیتھئی ہے ہندہ ٹوئی ہے اتبار دے کھو رہی ہے اتبار کا ہاتھ ہندہ نہ پہ ہے ملکہ ہاتھ نہ پہ ہے نوکرانی جرت نال ہاتھ چھوڑا جائے آدھی ہندہ میں نو ہاتھ نہ لا میں نو آج بدل گئے the eye.
دیا سلام واسطے سکھدا ہے سیادہ دے نا ہندا تیرے سلام دی لوڑ نہیں او تیرے ہاتھ منڈری ہے